الحمد لله الذي أبدع الخلاق والأرض والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجعلني مباركا أينما كنت آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليه درود پاک مل کے پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ گھر آئی حلیمہ دے دو جگ دی بھلائی گھر آئی حلیمہ دے دو جگ دی بھلائی گھر آئی حلیمہ دے دو جگ دی بھلائی جدو عرش دے الہی دی سواری آئی جدی گود دے وچ ہووے رحمت کل عالم دی جدی گود دے وچ ہووے رحمت کل عالم دی بے مثل زمانے تے او حلیمہ دائی بے مثل زمانے تے
او حلیمہ دائیے کھلیا شفا خانہ وچ سعد قبیلے دے خیرات لئی آئی تھا تو خدائی یا رسول اللہ یا حبیب اللہ ایسا دیا سمجھینا انعام جئی ہستی قدرت فرماندی ہوے گی پوراں دی جھونپڑی دے بنیرے تے فرشتے بھی کہندے ہون گے حلیمہ دکھا رہا کہ کی ایسا دیا سمجھینا انعام جئی ہستی انعام جئی ہستی کیوں رب پگ سرداریاں دی اے دے سر تے سجائی ایسا دیا سمجھینا انعام جئی ہستی رب پگ سرداریاں دی اے دے سر تے سجائی نہایت واجب الاحترام پیر طریقت رہبر شریعت پروردہ فیضان نگاہ ولایت صاحبزادہ والا شان حضور قبلہ پیر احمد حسن ہاشمی صاحب مدہ ذلہ العالی دیگر واجب الاحترام صاحبزادگان اور متوسلین و معتقدین اور محبین آستانہ علیہ چندر کے شریف حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عظیم الشان سالانہ عرس سراپا قدس دی طریقے تقریب سعید انعقاد پذیر ہے جس دے وچ دور و دراز قرب و جوار صاحبان ذوق و عقیدت آئے بیٹھے اللہ رب العالمین صاحبان عرس دے درجات مزید بلند فرمائے اور انہاں دے فیوز و برکات ساڑھے واسطے بخشش کا ذریعہ بنائے اور عرس پاک دی حاضری ساڑھے واسطے رب العالمین دارین کی خیر و خوبی اور برکت و بلائی دا سبب بنائے اور صاحبزادگان والا شان نو رب العالمین اس عظیم و شان جان نشینی نو ادا کرنے دی ہمت و توفیق سعید عطا فرمائے اور اس خاندان دی شان نو رب العالمین اپنے بزرگان دین دے نقش قدم چل دیا ہویا ایدی عظمت دے جھنڈے مزید بلند کرنے دی ہمت و توفیق بخشے اللہ رب العالمین نے ارشاد فرمایا حضرت جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام اپنے میلاد دے موقع تے حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے میلاد دے موقع تے جو اعلانات حق فرمائے
انہاں وچ کہ اے مبارک جملہ بھی یہ وَجَعَلَنِي مُبَارَكًا أَيْنَمَا كُنْتُ، اور میرے رب نے مینوں برکتاں والا بنایا ہے، میرے رب نے مینوں برکتاں والا بنایا ہے، أَيْنَمَا كُنْتُ، میں جتھے بھی ہوواں جتھے بھی رواں میرے رب نے مینوں برکتاں والا بنایا۔ برکت کنوں کہندے جدے ذریعے تکلیف دور ہوئے اور راحت نصیب ہوئے، جدے ذریعے مشکل دور ہو جائے اور آسانی نصیب ہو جائے، جدے ذریعے دکھ دور ہو جائے اور سکھ شامل حالات، جدے ذریعے پریشانیاں دور ہو جن شادمانیاں قریب ہو جن۔ میرے رب نے مینوں برکتاں والا بنایا ہے، کسی ایک دن واسطے نہیں، کسی ایک جگہ واسطے نہیں، کسی ایک موسم واسطے نہیں، کسی ایک ماحول واسطے نہیں، کسی ایک وقت واسطے نہیں، اینما کنت، میں جتھے بھی ہوا میرے رب نے مینوں برکتاں والا بنایا۔ پتہ چلیا نبی جتھے بھی ہون برکتاں والے ہوں، زمین دے اوپر چلتے پھرتے ہون پھر بھی برکتاں والے، افلاک تے جلوہ گر ہون پھر بھی برکتاں والے، اگر لوٹ کے واپس آن پھر بھی برکتاں والے، اگر وصال فرما کے صاحب مزار بن جائیں پھر بھی برکتاں والے۔ جس طرح نبی جتھے بھی رہن برکتاں والے نے، انہاں دی اتباع کامل کرنے والے وہ بھی جتھے بھی رہن برکتاں والے۔ اللہ کریم نے سلسلے وصال نال وفات نال توڑے نہیں، مضبوط رکھے۔ دیکھو جڑی اولاد دی ماں باپ نال نسبت ہے، یہ ایسی ہے کہ ماں باپ دونوں یا ایک وصال کر جائے کہ اولاد واسطے اور رشتہ اور مضبوط کر دیتا گیا۔ جب تک زندہ نے چہرے نو ویکھ کے حج دا ثواب، پھر یہ وصال فرما کے نے من زارا قبر ابویہ او احدہما یوم الجمعہ، جڑا جمعے دے دن ماں باپ دی قبر دی مٹی ویکھائے او دے زندگی بھر دے گناہ معاف کر دیتے جاندے۔ تے جے ماں باپ نال رشتہ نہیں ٹوٹدا فوت ہویا تے جس نبی تو ماں باپ قربان، صحابہ جدو بھی آندے سن ایہو فدا کا بیو آؤں، حضور میرا باپ بھی قربان میری ماں بھی قربان۔ ماں باپ پاویں عام جے ہون، اولاد پاویں عام جے ہی ہوے، او رشتہ اللہ اور مضبوط کر دیندا فوت ہون تو بعد۔ تے پھر نبی کریم عام تے نہیں ہوتے، خاصاں دے خاص، تے پھر امت بھی عام نہیں، ساریاں امتاں دی سردار ہے۔ یہ برکتیں ہی برکتاں نے، قدرت نے ایسا نظام رکھے ہے۔ پیارے نبی کریم سب کہیے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، آپ دی ذات بابرکات او خیر و خوبی دا مجموعہ ہے کہ رب العالمین نو پسند دے وے، اللہ کریم نو پسند دے وے کہ جنوں جتھے جو کچھ بھی عطا فرمانا ہے محبوب دے ذریعے عطا فرمانا۔ اور یہ اللہ کریم دی جڑی ادا ہے نا قدرت دی، ساڈے رسول پاک نو خود انج پسند ہے، آپ خود چاہتے ہیں کہ جنوں جدوں جو بھی ملے نا کسی ذریعے نال ملے انج نہ ملے۔ ترمذی شریف کتب سیاستہ وچ حدیث ہے اذا اتاہ طالب حاجت اقبل علی جلسائہ فقال لهم اشفعوه لي فتجروا فان اللہ تعالی یقضی علی لسان نبیہ ما احب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ جدوں کوئی سوالی کسی حاجت دا طلبگار رسول پاک دی بارگاہ چ حاضر ہوندا سی، انہاں لفظاں تو والے سنت دی عقیدے دی فتح دے جھنڈے لہراندے۔ یہ جڑے لوگ کہندے نے حاجت روا مشکل کشا صرف ایک خدا، وہ تے نہ قرآن نو سمجھے نہ حدیث نو سمجھے۔ سرکار دی بارگاہ جدوں کوئی حاجت دا طلبگار آندا سی، کچھ منگدا سی تے آپ جلدی نال دے نہیں سن دیندے۔ جڑی حدیث پڑھی ہے ترمذی شریف کتب ستہ وچ شامل ہے، اقبل علی جلسائہ
سوالی دروازے تے کھڑا ہے، آپ اپنے صحابہ نو فرماندے سن صحابہ چپ کر کے کیوں بیٹھے ہو؟ اے بندے نے میرے کو کچھ منگے ہے، یا نبی اللہ سی کی کریے؟ میں اشفعوہ لی، تسی یہ جی میرے اگے شفاعت کرو، تسی یہ جی میرے اگے شفاعت کرو، سفارش کرو۔ صحابہ تسی مینو انج کہو حضور جو منگدا ہے اینو دیو، صحابہ تسی مینو انج آکھو، تسی مینو انج کہو، تسی یہ میرے کے شفاعت کرو، سفارش کرو۔ کیوں؟ وجہ بھی بیان کر دیتی، فرمایا فتو جارو تمہنوں وسیلہ بننے کا ثواب ملے گا، وگرنہ ان اللہ تعالی یقضی علی لسان نبی یہی ما حبا، اللہ نے میری زبان پاک دے ذریعے اس واسطے جو فیصلہ کرنا ہے وہ تو کر چھڑے ہے، میں تو جو نہیں دینا ہے وہ دے کے بھیجنا ہے، تسی وسیلے دا ثواب کیوں چھوڑ دے ہو؟ پتہ چلے ساڈے اللہ نو بھی وسیلہ پسند ہے، ساڈے رسول نو بھی وسیلہ پسند ہے۔ یہ وہ وجہ کہ جڑے خوش نصیب نے، نیک ماں باپ دیاں اولاداں نے، وہ ہمیشہ وسیلے دے ذریعے خیر لبدے نے، وسیلے دے ذریعے خوبی لبدے نے، وسیلے دے ذریعے کامیابی لبدے نے، تے پھر وہ کامیابی دوواں جہاناں وچ نفع تے نور دا باعث تے سبب بن جاندی۔ اللہ کریم دا اپنا فرمان ذی شان ہے۔ حضرت شاہی علیہ السلام تے جڑی وحی اتاری ہے، کتنے روشن الفاظ وچ اللہ کریم نے محبوب دے وسیلے دا چرچا کیتا ہے، کیویں پرچار کیتا ہے، جے وچ سرکار دے میلاد دا ذکر بھی ہے، ذکر میلاد دا اللہ کریم خود کیتا ہے۔ فرمایا پیارے شاہیا انی باعث نبیا امیا افتح به اذانا سما وقلوبا غلفا وآینا امیا مولدہ بمکہ ومہاجرہ بطیبہ وملکہ بالشام عبدی المتوکل المصطفیٰ المرفوع الحبیب المتحبب المختار الذي لا يجزي بسجیۃ سجیہ ولكن یعفو ویصفو ویغفر رحیم بالمؤمنین ویبکی للبہیمۃ المثقلہ ویبکی لیلیتیم فی حجر الارملہ لیس بفض ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا متزین بالفحش ولا قوال بالخنا ولا یمر الى جنب السراج لم یطفه من سکینتہ ولا یمشی علی القصب الرارا یعنی الیافع لم یسمع من تحت قدمیہ عباسہ مبشر و نذیرا وصددہ لکل جمیل واہب لہ کل خلق کریم واجل سکینۃ لباسہ والبر شعارہ وتقوی ضمیرہ والحکمت مقولہ وصدق والوفا طبیعتہ والعفو والمعروف والمغفرہ خلقہ والعدل سیرتہ والحق شریعتہ والہدى امامہ والاسلام ملتہ وحمد اسمہ آدی بہ من بعد دلالہ معلم بہ بعد الجہالہ وعرف بہ بعد الخبالہ وسمی بہ بعد النکرہ واغنی بہ بعد العیلہ واجمع بہ بعد الفرقہ۔ اپنے اندر ہوئے نا ایمان دا حسن تے ایمان دی ہر گل چنگی لگ جائے۔ ایتھے بھی اسی یہ گل دہرا چکے ہیں اور باہر کئی جلسیاں میں بھی دہرا چکے ہیں کہ حضرت صاحب قبلہ سلطان الفقراء صوفی محمد صدیق ہاشمی کئی رحمت اللہ تعالی جنی دیر فقیر تقریر کرتا رہندا آپ چپ نہیں سن رہے ہیں، تحسین دے جملے آفرین دے جملے اور افضائی دے جملے اور پھر کلام پاویں پنجابی ویچے عربی ویچے اردو ویچے ہر کلام کے ذوق آنا اس گل کی نشانی کے اندر ایمان کی ہر خوبی موجود ہے۔ یقین کرو بڑے بڑے وڈے آستانے تے جا کے ویکھیا جتے 50-50 ہزار دے مجمع بیٹھے نے، وہ پیر صاحب غصے نہ منہ بسور کے بیٹھے نے، نہیں تو بھی سبحان اللہ آکھن دی نہیں تے ایتھے نال نال جملہ ایک ایک جملے سے کئی بار شعر بات پھر پڑھو، کئی مرتبہ عربی پڑھ یہ دوبارہ پڑھ کے سنو۔ اس گل دی نشانی کے اندر خوبیاں ہونا تے محبوب دی ہر گل سونی لگدی۔
اللہ اکبر. اللہ تعالیٰ نے کروڑوں درجے بلند کرے, اللہ کریم خرباں درجے بلند کرے, اور انہاں دے صدقے اللہ ساڈے تے مہربانی فرما. اور یہ پکی گل ہے, جڑے اللہ دے بندے نے نا اوجل ہو جاندے نے نا تے دور نہیں ہوندے. جویں حضرت معاذ بن جبل روئے سن نا یمن جان لگے, جدوں سرکار فرمایا یا معاذ عسى اللہ تلقانی بعد عام ھذا, معاذ اس سال تو بعد لوٹ کے آئیں گا تے تیری میرے نال ملاقات نہیں ہونی, میری مسجد وچوں گزرے گا, میری قبر کو گزرے گا. حضرت معاذ دیاں چیخاں نکل گئیاں, رو پے, چیخاں نکل گئیاں. حضور فرماندے نے ان اول الناس بالمتقون من کانوا وحیث کانوا. فرمایا جڑے صاف دل نے نا تے نسبت والے نے, او میرے تو دور نہیں, میں انہاں تو دور نہیں. الحمدللہ ایک سچی سچی نسبت والا یہ آستانہ ہے. آکھو الحمدللہ الحمدللہ. کرنا دکانداریاں دے طور تے کروڑوں آستانے کھلے ہوئے نے, پر جی نسبت ڈائریکٹ بغداد شریف پہنچی ہوگی, اور جڑا غوث پاک دے قدماں پہنچ گیا اے پکی گل ہے, وہ مدینے دے والی دی بارگاہ پہنچ گیا. جڑا بارگاہ نبی چ پہنچ گیا وہی مقصود ہے, وہ اللہ کریم دی بارگاہ چ پہنچ گیا. اللہ اکبر. اللہ کریم نے فرمایا پیارے شایا ایسے نبی نو بھیجنے والا ہاں. ان لفظاں تو پتہ چلے آج بھیجیا نہیں. حضور نبی کریم دی ولادت تو پہلے صدیاں پہلے اللہ فرماندا پیارے شایا ایک ایسے نبی نو بھیجاں گا جڑے نبی امی ہون گے. ہن حدیث قدسی دے طور تے وحی الہی دے طور تے جڑی عبارت پڑھ کے سنائی, ایک ایک جملے تے سبحان اللہ دی چھال لائے خیر ملے گی, وہ بھی ملے گی اللہ دے ولیاں دے قدماں وچ بیٹھے ہوئے. اللہ نے فرمایا پیارے شایا اگر میں بولے کناں نو سنن دی طاقت دیواں گا کہ اس مکی مدنی رسول دے وسیلے, اگر میں دلاں دے بند بوے کھولاں گا کہ اس پیارے محبوب دے وسیلے, اگر میں بے نور اکھاں نو ویکھن دی روشنی دیواں گا کہ اس پیارے محبوب دے وسیلے. مولدہ بے مکہ, انہاں دی ولادت مکے شریف وچ ہوے گی. اے گویا اللہ میلاد بیان کر دے, انہاں دی ولادت مکے وچ ہوے گی. ہجرت فرما کے ڈیرا طیبہ وچ لان گے, انہاں دی سلطنت دے جھنڈے ملک شام تو اگے لہران گے. وہ میرے حبیب بھی ہون گے, محبوب بھی ہون گے, متحبب بھی ہون گے, اور مختار بھی ہون گے, مصطفیٰ بھی ہون گے. وہ برائی دا بدلہ برائی نہ دیں گے, جے کوئی انہوں سے زیادتی کرے گا وہ معاف کر دیں گے. در گزر کرن گے, بازاراں سے شور کرنے والے نہیں ہون گے, وہ غلط لباس پہننے والے نہیں ہون گے, بےہودہ گفتگو کرنے والے نہیں ہون گے. خاموشی انہوں کی ادا ہوئے گی, مفہوم پر جدوں بولن گے تو غصے موتی منہ وچ نکالن گے. عمر ایسے حبیب ہون گے اگر جانور تے بوجھ لدیا ویکھن گے انہاں دیاں اکھاں چوں آنسو جاری ہو جان گے. اگر بیوہ عورت دی جھولی تے یتیم بچہ ویکھن گے انہاں دے آنسو جاری ہو جان گے. ولو یمرو الا جنب سراج لم یتفو من سکینتہ, اگر بل دے دیوے کولوں چھو کے گزرن گے نہ دیوا بجھے گا نہ دی لوک پھڑپھڑائے گی. اگر سکے کانیاں تو تر کے لنگن گے لم یسمع من تحت قدمہ, انہاں دے پاک پیراں دے تھلے کانیاں دے کڑ کڑ کرنے دی آواز نہ آوے گی. نبی پاک دیاں صفتاں سنن آئے ہو تے جنہاں دے عرس منا رہے ہو بھی سرکار دیاں صفتاں سندیاں سناندیاں زندگیاں بسر ہو گئیاں. پتہ چلیا سرکار دے دامن جنہوں نسبت ہے نا زندگیاں تے فانی نے, دنیاوی زندگی تے فانی اے ختم ہو جاندی ہے, پر جویں مصطفیٰ آپ دی ذات میں فنا نہیں,
آپ دے ذکر نو فنا نہیں، آپ دی شان نو فنا نہیں، ایویں مصطفیٰ دے دامن نہ لگنے والیاں بھی بقا نصیب ہو جاوے۔ جویں حضرت سیدہ آمنہ رضی اللہ عنہ اپنے وصال دے ویلے ایک جملہ بولیا سی، اے ساری گل دی تصدیق ہوے گی۔ آپ فرماندی ہیں وانا میتۃ ذکری باق وانا میتۃ فلکت طہورا وترکت خیرا۔ آپ فرماندی ہیں میں اگر کیا جب وہ دے ٹبیاں تے فوت ہو چلیاں پر میرا ذکر نہیں فوت ہوئے گا، میریاں یاداں نہیں فوت ہون گیاں، میریاں باتاں نہیں فوت ہون گیاں۔ رسول پاک کے سر تے ہاتھ رکھ کے آمنہ فرماندی ہیں بیٹا تیرے ورگی پاکی چھوڑ کے چلیاں، دنیا کے خیر چھوڑ کے چلیاں۔ یہ حضرت صوفی صاحب رحمت اللہ تعالی بھی خیر چھوڑ کے جا رہے، قرآن پاک دیاں برکتاں تے بہاراں، سرکار دیاں نسبتاں تے سرکار تے دامن دیاں خصوصی محبتاں چھوڑ کے گئے۔ یہ وہ برکتاں نے ساڈے سونے نبی کریم آکھو صلی اللہ علیہ وسلم حلیمہ دے گھر وہ جو خصوصی آپ دے میلاد شریف دیاں یاداں نے وہ اپنی ترتیب نہ سناواں گے، پہلو اس وحی الہی دی عبارت دے ترجمے دی گل ہو جائے پھر اگے بات سنانے۔ اے تھوڑی جی گونج کم کرو۔ حضرت عشائی علیہ السلام نو اللہ نے وحی اتاری، فرمایا پیارے میرے اس محبوب دی نشانی ہے اگر وہ سکے کانیاں تو چل کے لنگن گے لم یسمع من تحت قدمہ، انہوں دے پیراں تھلے کانیاں دے کر کر کرن دی آواز نہ آئے۔ حالانکہ کانے وڈ کے رکھے انہوں سکے کانے کھل رہے ہو تے وڈے جسم والا بندہ تے کی کو ہلکے جے وزن والی شے بھی گزرے تے کر کر کرن دی آواز آئے۔ تے اللہ کریم نو اپنے محبوب دی چال ڈھال اور پیران دا وقار کتنا محبوب ہے اور کتنا پسند ہے کہ اللہ محبوب دے دیگر آزاد دا ذکر کردیاں پیران دی چال دا انداز بیان فرمائے۔ سکے کانیاں تو ترن گے تے کانیاں دی آواز نہ آئے گی۔ اللہ اکبر۔ فرمایا اسددہ لکل جمیل، اساں انہاں نو حسینہ دے مان توڑن واسطے بھیجنا ہے۔ وَأَحَبُ لَهُ كُلَّ خُلْقٍ کریم، اساں ہر عزت والی خوبی دے کے بھیجنا ہے۔ تقوی، حکمت، عدل، انصاف، حق گوئی، وفا، یہ انہاں دیاں صفتاں ہون گیاں۔ اگر میں ڈگیاں نو اٹھاواں گا تے انہاں دے وسیلے، اگر میں اجڑے وساواں گا تے انہاں دے وسیلے، اگر میں وچھڑے ملاواں گا تے انہاں دے وسیلے۔ دیکھو محبت کر دیو نا اللہ دے بندیاں نال، کتب سیاستہ وچ حدیث پاک، کتب معتبرہ وچ حدیث پاک کے حضور فرماندے نے قیامت دا دن ہوئے گا یوتا بعبدین، دو بندے اللہ دی بارگاہ چ بلائے جان گے۔ اللہ ایک نو فرمائے گا، بلکہ وہ دو بندے ایسے ہون گے دنیا وچ انہاں دا گھر احدہما بالمشرق والآخر بالمغرب، دنیا تے ایک مشرق چ رہندا سی دوسرا مغرب چ رہندا، انی دور ایک دوسرے نو ویکھیا نہیں محبت کر دے تے اللہ قیامت وال دوواں نو کٹھیاں کر کے فرمائے گا، جڑا انہاں چ بہتی چاہت رکھدا سی نا فرمائے گا ھذا الذی تحبہ فیہ، اے او جے نہ میرے واسطے محبت کردا سی۔ اللہ آج اسی یہ انعام دے رہے ہاں، تد کھولو ہے سو ید کھولو، ہوں جتھے اے جائے گا تم اوتھے ہی جائے گا، جتھے جنت میں اے وسے گا تم اوتھے ہی وسے گا، جتھے اے بلندی چڑھے گا اوتھے تو چڑھے گا، جس منزل تے اترے گا اوتھے تو اترے گا۔ اللہ کریم دے وعدے سچے، اچھی بولو اللہ کریم دے وعدے۔ دنیا دیاں بڑی بڑیاں وڈیاں دوستیاں ویندے نہیں، ایم پی جے، ایم این اے، افسر، وزیر، جب فوت ہوئے کسے پوچھا حضرت جی سناؤ اللہ نے بخشیا؟ ہاں بخش دیتا ہے۔ کیڑا سبب بنایا؟ کیڑی کتاب جڑی سبب بنی ہے؟ وہ نہیں بنیاں،
تے سبب کی بنے مطلب کتاب لکھن دیا سا تے قلم سی نا جڑی قلم انہوں جڑی سیاہی لگی سی ایک مکھی بیٹھ گئی چوسن واسطے تے میں لگا لکھن قلم چک کے تے دیکھیا مکھی سیاہی چوس دیے پئی میں سوچیا اور انہوں کنی بھوک لگی میں قلم نہ ہلائی چوس لے جدوں وہ مرضی نہ چوس کے اٹھ گئی میں دوبارہ قلم نو سیاہی چ ڈبو کے لکھن لگ پیا اج جدوں باہر گئے خداوندی چ آیا کہ قدرت نے فرمایا غزالی پتہ ہے تو کیوں بخشی ہے خدا میں نہیں پتا فرمایا اس دن جڑا تو مکھی نو اڑایا نہیں نا رب العالمین نے فرمایا پیارے اشعیا جے اجڑے وساواں گا تو اس رسول دے وسیلے جے وچھڑے ملاواں گا تو اس محبوب دے وسیلے جے تھوڑیاں نو بہتا کراں گا تو اس محبوب دے وسیلے جے نکرا لوکاں نو معرفہ بناواں گا تو اس محبوب دے وسیلے جے کھلریاں نو کٹھیاں کراں گا تو اس رسول دے وسیلے ہر خوبی انہاں دا لباس ہوے گی عدل و انصاف انہاں دا طریقہ ہوے گا حق بولنا انہاں دی عادت ہوے گی انہاں پیدا مکے وچ ہونا ہجرت فرما کے ڈیرہ طیبہ وچ رہنا اس محبوب دی میلاد کیونکہ میلاد النبی دا مضمون میرے سمے لگایا گیا تے ماشاءاللہ اتنی چند باتاں حصول خیر و برکت وچ اور دے نال نسبت دیاں باتاں تے چلدیاں رہندیاں تے ہوندیاں رہن گیاں انشاءاللہ یہ تے پھر آستانہ ہی نسبت والا کہہ دیو الحمدللہ حلیمہ دے گھر ساڈے نبی پاک تشریف لے گئے حضرت امام عبداللہ مروزی فرماندے نے 2 مہینیاں دی عمر وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام گھٹنیاں دے بل رڑ کے چل لیندے کنی عمر 3 مہینیاں دی عمر وچ سرکار اٹھ کے کھلو جاندے 4 مہینیاں دی عمر میں سرکار دیوار نال ہاتھ رکھ کے آہستہ آہستہ چل لیندے اور 5 مہینیاں دی عمر میں سرکار دیوار تے ہاتھ رکھن تو بغیر آہستہ آہستہ چل لیندے 6 مہینیاں دی عمر میں سرکار مضبوطی نال چل لیندے اور 7 مہینیاں دی عمر میں سرکار اچھی نیوی جگہ تے دوڑ لیندے سن اور 8 مہینیاں دی عمر سی نا جدوں سرکار دی 8 ماہ دی عمر وچ ادو سرکار ایسا کلام فرما لیندے سن کہ سننے والے نو صاف سمجھ آ جاندی سی تے 9 مہینے دی جدوں عمر مبارک ادو آپ فصیح و بلیغ کلام فرما لیندے سن فصیح و بلیغ ایسے کلام نو کہندے نے کہ کوئی لفظ فالتو نہ ہوئے تے نہ کسے لفظ دی کمی ہوئے نہ کلام الجھن والا ہوئے نہ گنجل والا ہوئے یعنی ہر لفظ صاف ستھرا نکھریا ایسا کلام فرما لیں گے 10 مہینے کی عمر میں جڑا کمال سی نا وہ سنو گے تو خوش ہو جاؤ گے حضرت امام عبداللہ مروزی نقل فرما دے کہ 10 مہینے جب عمر سی نا کریا تو سادیہ قبیلے دے 10 سال دے 12 سال دے 14 سال دے نوجوان لڑکے تیر اندازی واسطے نکلتے سن ایک جگہ وہ 10 سال 11 12 14 سال کی عمر والے اور حضور 10 مہینے کی عمر والے آپ کمان رکھتے سن کندھے نال تے تیر پکڑ کے ہاتھ میں سرکار وچ جا کے کھلوندے سن تے جدوں تیر چھوڑتے سن نا سرکار کہ نشانے سے لگتا سی تے پتہ آپ دے منہ چ لفظ کی نکلتے سن اج بھی کوئی کسی فن کا کھلاڑی ہوئے انہوں اپنے مقصد چ کامیابی ملے تو خوشی دا کوئی نہ کوئی بول بولتا ہے نا کوئی نہ کوئی بول بولتا ہے خوشی دا کرکٹ دا کھلاڑی ہوئے کبڈی دا ہوئے کوئی یعنی جدو فتح یابی ہوئے تو خوشی دا کوئی نہ کوئی جملہ بولتا ہے جدو وہ بنو ساتھ دے بچے تیر چلاندے سن جے کسی دا ٹکانے تے لگتا سی وہ بھی خوشی سے کوئی جملے بولتا سی جدو حضور دا تیر لگتا سی نا ٹکانے تے پتا آپ کے منہ سے لفظ کی نکلتے سن کیونکہ وہ دوسرے لڑکے جو جی بولتے سن
ہوندا اور کوئی نہ بولے تے اس طرح تیر لگے کنارے تے خوشی نہ یہ تے کہے گا ایتھے رکھ تے سرکار کی بول رہے ہیں سننا چاہتے ہو عمر مبارک کنی سی 10 ماہ جنہ کھلو کے تیر اندازی کرتے رہے 10 سال دے 12 سال دے 14 سال دے نوجوان سرکار 10 مہینے کی عمر میں تیر لگتا سی ٹکانے سے سرکار مانے ہیں للہ درو کے یا نفس وانا ابن عبد المطلب فرما دے سن اپنے آپ اے جان اے جان تیری نیکی اللہ واسطے ہے کتنے سونے جملے مطلب کی کہ لوگ تے کھیل دے طور تے چلاندے نے نا تیر ساڈے کھیل بھی اللہ واسطے نے اے جان تیری نیکی اللہ واسطے وانا ابن عبد المطلب میں عبد المطلب دا بیٹا یہ بھی آپ دا عجیب کمال ویکھو جو علیمہ صاحبیہ لے کے آئیں گے نا تے واپسی 2 سال بعد آپ آئے نے واپسی تے 10 مہینے ابا تے واپسی بھی کوئی نہیں تے دادے جان دی تے آمد بھی کوئی نہیں صرف حضرت عباس ایک مرتبہ آئے ان 2 سالاں وچ حضرت آمنہ پاک دے اصرار نال حضرت عباس سرکار دے چچا جان آئے نے ایک دفعہ آئے نے دادا جان نہیں آئے تے سرکار نو اتنا پتہ ہے عبد المطلب میرا کی لگتا ہے حلیمہ کہندی ہیں جدوں میرے گھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیر خارگی دا زمانہ ابتدائی دن تے سرکار دا جڑا ہم شیر ہے نا ہم شیر حلیمہ دا بیٹا ہم شیر او دا نام ہے زمرہ عربی لہجے تے دمرہ رضی اللہ عنہ دمرہ حلیمہ کہندی ہیں جدوں میں اپنے بیٹے دمرہ نو دودھ پلا کے پیچھے کردی ساں تے بچے دے ہونٹاں تے لباں تے دودھ دے نشان ہوندے سن تے میں کپڑے نال صاف کردی ساں تے جدوں کدی آمنہ دلال نو دودھ پلا کے پیچھے کر دی سا نا تے ہونٹاں تے نشان ہوئے سن دودھ صاف کرن لگ دی سا تے میرے تو پہلے آ کے کوئی صاف کر جاندا سی ایک دن بھی مینوں آمنہ دلال دے ہونٹ صاف نہیں کرنے پے کوئی پہلے آ کے فرشتے تے ہوراں خدمت وچ کھڑے رہندے سن بلکہ علیمہ کہندی ہے ایک رات آنکھ کھلی تے آمنہ دلال کول کوئی سبز لباس والا ہاتھ بن کے کھڑا ہے میں اپنے شوہر نو اٹھایا تو کیا ویکھو انہیں بھی ویکھ لیا وہ پھر جڑا خدمت سے کھڑا سی وہ پھر غائب ہو گیا کیسا منظر نور نبی کا گھر میں تیرے نور نبی کا گھر میں تیرے خوب اجالا ہوتا ہے سنری حلیمہ گود میں تیری سنری حلیمہ گود میں تیری کملی والا ہوتا ہے سنری حلیمہ گود میں تیری کملی والا ہوتا ہے تو جو محمد کی دائی ہے عجب یہ عظمت پائی ہے تو جو محمد کی دائی ہے عجب یہ عظمت پائی ہے اب ابن عبداللہ کے دم سے اب ابن عبداللہ کے دم سے تیرا نام دوبالا ہوتا ایک دن سرکار نے وہ دن پہلا کلام کیتا ہے وہ کی سی حلیمہ پاک کہندیاں نے سب سو رہے نے اچانک میرے کرنا میں نرم نرم لفظ آئے اور کون بول رہا ہے گھر میں تے میں پلٹ کے دیکھا تے میرے پہلو وچ آمنہ دلال آرام فرمانے کہ حضور ہولی ہولی بول رہے نے کی جملے بولے میں سنان لگا لا الہ الا اللہ قدوسن قدوسن
نامت العیون والرحمن لا تاخذہ سنۃ ولا نوم. کیسا ذیشان کلام، زور نہ کہیے سبحان اللہ. یہ اللہ دے ولیاں دی زندگی دا یہ ہوئی خلاصات، یہ ہوئی خوبی ہوندی ہے کہ بندیاں نو اللہ رسول دی محبت میں گرفتار کر کے آپ جاندے. یہ بڑی اعلیٰ قید ہے، اللہ اسے قید میں رکھے. قیدی کو رہائی کا احساس نہیں رہتا، محبوب کی زلفوں کی زنجیر کا کیا کہنا. محبوب کی زلفوں کی زنجیر کا. دور رہن والے دوریاں والی گلاں کرتے ہیں نا، جڑے نیڑے ہون تے پھر پتہ لگتا ہے. وہ چودھری سی نا یمامہ دا، سمامہ بن اسال، تے آئے دن کئی خطرناک سرگرمیاں دا ارتکاب کرتا سی. بندے کنے سارے قتل ہو گئے، سرحدی علاقے میں کئی قافلے لٹے گئے. سرکار دی بارگاہ شکایت آئیاں جی کئی قافلے لٹے گئے نے، کئی بندے قتل ہوئے نے، نقصان ہو رہا ہے. اپنے صحابہ کا گروہ تیار کیتا، جس علاقے چ خطرناک خبر آ رہی ہیں جاؤ، اگر کوئی خطرناک کوئی تحریک کوئی بندہ ایسا ہاتھ ہے تو پکڑ کے لے آؤ. صحابہ گئے تے بھیجن والا رب دا محبوب ہوئے تے ناکاپیاں کنے ہوں. واپس آئے اس علاقے کا جڑا سردار سی نا، چودھری سی، ڈاکواں دا سرپرست گرفتار کر لیا. حضور ہے جی وہ بندہ. اللہ رسول دیاں فرما برداریاں کرنے والے ہوں تو ہر شے قابو آ جاندی. تے ہن جڑے حال نے وہ نتیجے بھی سامنے. سمامہ بن اسال سی اہل یمن دا سردار، پکڑ لیا. سرکار نے فرمایا نو مسجد تھم نہ بنو. یہ بھی کوئی کرم نوازی دا کوئی ارادہ سی نا، وگرنہ کسی باہر باغ میں بھی بنیا جا سکتا سی، کسی حویلی میں کسی بند کمرے چ نظر بند کیتا جا سکتا. میرے مسلے دے کول ریاض الجنت میں بند ہے. مسجد نبی دا ستون ایتھے بنو اینو میرے مسلے دے کول. یہ دور رہ کے تے دوریاں والیاں گلاں کردا ہے، نیڑے ہو کے سانوں ویکھے تے صحیح. بن دیتا. ہوں سرکار نو گھروں نکلدیا آدھا ویخد مسلے سے کھلوندیا تکبیر تحریمہ کہندیا، قرآن پاک پڑھدیا، رکوع جاندیا، سجدے جاندیا، سر اٹھاندیا، سلام پھیردیا، صحابہ نال الیک سلیک سوال و جواب کردیا، واز کردیا، گفتگو کردیا، سندا ویکھدا. پورا دن تے پوری رات منظر ویکھے نا انہیں. سرکار دے قریب آ گئے. یا سمامہ بن اسال فانظر ماذا ترى. اور یمن دے رئیس عادت، بول پھر کی خیال ہے تیرا، کی سلوک کریے. کہندے ہیں تقتل ذات من وان تو نہیں اللہ شاکر. قتل کرنا چاہو تے مجرم تواڈے قبضے چ اطراف جرم کر چکے ہیں، قاتل ہاں، کئی ڈکیتیاں دا مرتکب ہاں، تواڈے قبضے وچ تواڈا مجرم ہاں. تے جے معاف کر دیو تے احسان یاد رکھاں گا. پھر اگلے دن سرکار نے ہور موقع دیتا، ویکھے سن. پھر یاسما مت بنا سال فنظر ماذا ترى. اور یمن دے چودھری بول کی سلوک کریے کرنا. پھر وہ جو ان تقتل ذات دمین وان تو نعیم اللہ شاکر. قتل کرنا چاہو تو مجھے میں کر دیو، تے جے چھوڑ دیو گے تے میں شکر کراں گا. پھر تیسری بارے ہو سوال، پھر ہو جواب. ہن سارے منتظر نے ویکھو حضور کی بول دے، کی فیصلہ فرماتے ہیں. فرماتے لے کو سمامہ بن اسال کھول دیو زنجیراں، کر دیو رہا. رسیاں کھول دیتیاں. تیزی نہ دوڑ کے چلا گیا، وہ قیدی چھٹ کے چلا گیا. سامنے باغ ہوندا سی ابو طلحہ دا، سنگنے باغ دے وچ روح پوش ہو گیا. صحابہ اعتراض دا تے سوچ بھی نہیں سکتے محبوب دے فیصلے تے، پر حکمت غور کرن دے نے. اتنے بڑے خطرناک مجرم نو بغیر سزا تو چھوڑے ہے، کوئی حکمت ہوئے گی. اجے چند لمحے نہیں گزرے حکمت سامنے آ گئی. اور جنی تیزی نہ گیا ادو بہت ہی تیزی نہ واپس آن لے. والا جو پانی دے قطرے ٹپکن رہے نے. آ کے صحابہ نو کہندا ہوئے گا نا کی سمجھے ہن کتے اساں جانا ہے، ہن کتے جان جوگے رہے ہیں. میں تو غسل کرن گیا تھا، جسم اپنا میں پاک کر دیتا، دل ہن اے پاک کر دیں گے.
ہوں کلمہ شریف پڑھ لیا صحابی بن گیا کہندا جی اجازت ہوے تے اٹھ کے گل کراں میں کر لو اٹھ کے جڑی انہیں تقریر کی تھی واللہ ما کان علی الارض ابغض الی من وجهک فقد اصبح وجهک احب الوجوه كلها الی واللہ ما کان من دین ابغض الی من دینک فقد اصبح دینک احب الدین كله الی واللہ ما کان علی الارض ابغض من بلدک فقد اصبح بلدک احب البلاد كلها الی اللہ دی قسم حضور جدو ویکھیا نہیں سی نا دور سمے ادو چہرہ ہر چہرے تو برا لگتا سی جدو اج اسلام کے مرکز میں آ کے چہرہ ویکھے حضور احب الوجوہ کلھا الی ہن تے چہرہ ہر چہرے تو محبوب ہے اگے تہاڈا دین ہر دین تو برا سی ہن ہر دین تو پیارا ہے اگے مدینے دا کوئی نام لیندا سی تے اگ لگ جاندی سی مینوں نام کیوں لیا نے میرے سامنے تواڈے مدینے دا تے ہن سوچنا ایتھوں جاواں گا تے دل کیویں لگے گا ہن تے اتنا اے پیارا دین ہے تے پھر آپ دے قدم بوسی واتے جدوں چکیا ہوے گا تے کی کیفیت ہوئے گی ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے اے وہ شیر پچھلی مرتبہ کو 20 منٹ حضرت صاحب نے فرمایا پھر پڑھو ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے بولو ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا ارے ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے جڑا اچھی پڑے عاشقاں دے بوے تے بیٹھے ہو اللہ دے ولیاں دے آستانے تے بیٹھے ہو اس نیت نہ پڑھو اللہ اپنے پیاریاں دے پیر چومن دی توفیق عطا فرمائے جنی تمنا ہے اونی وعدہ مل کے سنا جو ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے ہم تو جھکے تھے آپ کے سارے بولو ہم تو جھکے تھے قدموں کو چومنے ارے لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا بادل کو زلف چاند کو چہرہ سمجھ لیا بادل کو زلف چاند کو چہرہ سمجھ لیا پھولوں ہم نے پھولوں کو حسن یار کا جلوہ سمجھ لیا ہم نے پھولوں کو حسن یار کا جلوہ سمجھ لیا ارے کعبے کی عظمتوں کو میں مانتا مگر ہم نے تو ہوئے یار کو قبلہ سمجھ لیا ہم نے تو ہوئے یار کو قبلہ سمجھ لیا
لیا بولو ہم نے تو کوے یار کو قبلہ سمجھ لیا. کعبے کی عظمتوں کو کعبے میں کعبے کی عظمتوں کو مانتا ہوں مگر پر ہم نے تو کوے یار کو قبلہ سمجھ لیا. ہم نے تو کوے یار کو قبلہ سمجھ لیا. ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے. ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے. لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا. لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا. قریب ہو رہن والے قربتاں دے جلوے کیویں پاندے تے حلیمہ نوں جڑی قربت ملی ہے رسول پاک نال آکھو سبحان اللہ. اینی سونی قربت سرکار پہلو چ لیتے ہوئے نے. حلیمہ دے نال لگ کے پہلو چ حلیمہ کہندیاں رات دا ویلا ہے نرم نرم لفظ میرے کنا چائے. میں پلٹ کے ویکھیا تے آمنہ دے لال بول رہے نے. سرکار کی بول دے نے لا الہ الا اللہ قدوسن قدوسن نامت العیون والرحمن لا تاخذہ سنۃ ولا نوم. سارے حضور فرماتے ہیں اللہ کے سوا معبود کوئی نہیں، وہ پاک ہے، پاک کرنے والا ہے. ساریاں اکھاں سو گئی ہیں. ساڑھے آقا فرماتے ہیں ساریاں اکھاں سو گئی ہیں. تو جڑا میرا رب کریم رحمان انہوں نہ اونگ آندی ہے نہ نیند آندی ہے. ساڑھے آقا کریم سونے دی حالت میں کیا فرما رہے ساریاں اکھاں سو گئی ہیں تے میرے رب رحمان نہ اونگ آندی ہے نہ نیند آندی ہے. کتنے عظیم رسول نے اپنے بچپنے میں شیر خارگی والے دنوں اللہ کریم دی عظمت بیان کر رہے ہیں. نامت العیون اکھاں سو گئیاں نے اکھاں سو گئیاں نے پر میرے رب رحمان نو نہ اونگ آندی ہے نہ نیند آندی. یہ کلام تے آپ نے دیکھو کڈے سونے لفظ نے. پورے دین دا خلاصہ ہے لا الہ الا اللہ. اتنی چھوٹی عمر مبارک چ ایڈا سونا کلام کملی والے دے مٹھڑے بول. اے مقبولیت والے آستانے تے بیٹھے ہو جنہ دی نسبت ڈائریکٹ غوث اعظم دے دربار نال ہے. الحمدللہ سلطان الاولیاء امام الاولیاء والصالحین حضرت شاہ سراج الحق کوئی معمولی شخصیت دا نام نہیں. اتنی بڑی نسبت ہے تے نسبت والے بوے تے بہ کے یہ سوچ کے اسی تے ساڈا کام سی آنا اگلا کام انہاں دا ہے. جڑا چاہتا ہے مینوں نبی کریم دے بول سنن دا بھی موقع ملے جلوہ بھی ویکھاں بولو کملی والے دے مٹھڑے بول کملی والے دے مٹھڑے. اے جنے تکیا خلق نبی دا بہ گیا کہ کون
کملی والے دے مٹھڑے بول اکھیاں وچ مازاگ دے ڈورے دند چمبے دیاں کلیاں سبز گنبد ہے چین دلان دا جنت تو ود گلیاں او بے مثل حبیب خدا دا او سونا انمول ایک آواز نہ کہہ دو کملی والے دے مٹھڑے بول میرے آقا دے مٹھڑے جیڑا کلام ساڑھے آقا نے بطور تکلم فرمایا ہے دن دے ویلے پہلا کلام جدو بچے بولنا شروع ہوندے نے ساڑھے آقا اس ترتیب نہ جدو پہلے دن بولے تے کی بولے اللہ اکبر کبیرہ سارا مجمع کہہ دے ثواب دا عرس پاک والے نو پہنچے اللہ اکبر کبیرہ اور اللہ اکبر کو جملہ معمولی نہیں سن لو امام المحدثین حضرت امام جلال الدین سیوطی علیہ رحمہ شرح صدور چ نقل فرماندے نے ایک نوجوان سی گناہگار اوارہ گردیاں چ رب بخشن تے آئے تے ہو جے بہانے بنا دیندا بندے دے وہم گمان وچ نہیں ہوندا بڑے بڑیاں عبادتاں والے مان کردے رہ جاندے نے تے بڑیاں بڑیاں گناہگاریاں چالودگی والی زندگی میں کوئی ہویا سبب بنا دے سارے بیڑے پار ہو جائیں اللہ اکبر سب کہہ دیو اللہ اکبر امام سیوطی نقل فرما دے نے کہ نوجوان سی آوارہ گردیاں چ دی موت دا ویلا آ گیا حضرت ملک الموت علیہ السلام حضرت ملک الموت علیہ السلام آکھو واسطہ پہنے ہیں حضرت ملک الموت علیہ السلام روح قبض کرن لگے اس آوارہ گردی والا نوجوان ایک اللہ دا ولی سی او دا رشتہ دار او منڈا اس ولی دا بھتیجا سی کسے آکھیا بابا اللہ دا ولی ہے او نوجوان تے نظر دا ویلا تاری برائی صحیح پر ہے تے تیرا رشتہ دار چلو رشتہ دار سمجھ کے نہیں گوانڈی سمجھ کے کھلو جا کون کھلو جاؤ دے اللہ اکبر ایسے موقع دے نیک بندیاں دا آ جانا اللہ دا ولی کول کھلوتا کہ اللہ دے ولی نے ویکھ لیا ہر بندے دی نظر ایک کو جیتے نہیں نا انہیں ویکھیا جان قبض کرنے والے فرشتے کاروائی شروع کر چکے ایک فرشتہ دوسرے نو کہندا ہے ویکھ ویکھ ایدے پیر ویکھ وچ نیکی ہے دوسرا کہندا نہیں ویکھ دے ہتھاں چ نیکی ہے کہندا نہیں ویکھ دیاں اکھاں چ نیکی ہے کہندا نہیں ایدے کناں چ نیکی ہے کہندا نہیں ایک کوسف دا نام لیندا ہے کہندا نیکی ہے نہیں ہندا منہ ویکھی کہندا ویکھیا کہندا وچوں زبان نو ٹٹول کے ویکھ وہ فرشتہ زبان نو ٹٹول کے ویکھن لگیا تے رک گیا کہندا دی زبان دے ایک کنارے وچوں اللہ دے نام دی خوشبو آندی ہے نعرہ غوثیہ نار دستگیر بھی آکھو نعرہ غوثیہ کھول کے جواب دے وڈے پیر دی وڈی یارویں سی والا مہینہ ہے نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید ادھر اگے جا کے کھبے پاسے مڑ کے پھر کھبے پاسے آ کے پہاڑی دی ٹلان تے حلیمہ دا گھر ہے تے پہاڑی دی نچلی طرف سارا پنڈ اجلی آباد ہے ہن او جتھے حلیمہ دا گھر ہے نا او تو کو 30-40 قدموں تاں چڑھیے نا
تے پہاڑی دی چوٹی تے کھلو جائیدا ہے. یعنی حلیمہ پاک والا گھر سطح زمین تو کم از کم کوئی 45-50 فٹ بلندی تے. ہن شیما نے چوٹی تے چڑھ کے دتیاں آوازاں، بچیاں آ گئیاں. شیما جھولی چ پا کے لوریاں دین لگی. اور لفظ سنان لگا جڑے صدیاں پہلے کریا تو سادیا وچ شیما رسول پاک نو جھولی چ پا کے میلاد والے محبوب نو جھولی چ پا کے لوریاں دتیاں. سنو ہاذا خن لی لم تلدہ امی ولیس من نسل ابی و امی ولیس من نسل ابی و امی فدیتہ یا ربنا ابکی لنا محمدا حتی راہو سیدا و امردا حتی راہو یافعا و امردا حتی راہو سیدا و مسودا واکبت ہادیہ والحسدا وآتہی اذن یدوم ابدا. یہ لوریاں دتیاں نے شیما ہاذا خن لی. اپنیاں سہیلیاں نو شیما کہندی ہے ویکھو نہیں میرا ویر پاویں میری ماں نے نہیں جنیا، پاویں میرے باپ تے چچے دی نسل وچوں نہیں میں پھر بھی اے تو قربان. پاویں میرے باپ دی نسل وچوں نہیں، پاویں میرے چاچے دی نسل وچوں نہیں، پاویں میری ماں نے نہیں جنیا. مطلب یہ ہو 3 رشتے نے نا خاص، باپ دی اولاد چاچے دی اولاد یا ماں جایا ہے. ماں جایا بھی نہیں، باپ دی نسل بھی نہیں، چچے دی اولاد وچ بھی نہیں، میں پھر بھی اجے تو قربان. یہ آپ دے حسن دا کمال ہے جڑا قربان ہوندا پورا قربان ہوندا. میں پھر بھی اجے تو صدقے اے ساڈے رب ساڈے واسطے محمد نو پروان چڑھا. اج جھولی چ کھڈانیاں پئی کل سرداریاں دے سیرے اے دے سر دے تے سجے ویکھاں. اے ساڈے رب ساڈے واسطے محمد نو باقی رکھ پروان چڑھا. اے دے دشمناں نو پٹھیاں کر، اے دے حاسداں نو الٹیاں ٹنگ دے تے او عزت دے جڑی ہمیشہ رہے. قدرت نے فرمایا ہوئے گا نا شیما اے لوریاں دے کے تو تے فیض پا لیں گی، پر تینوں کی پتا اساں کنیاں عزتاں دا مالک بنایا ہے اس شہزادے نو جڑا حلیمہ دی گود وچ آرام فرمائے. نورے نبی کا گھر میں تیرے، نورے نبی کا گھر میں تیرے خوب اجالا ہوتا ہے. سنری حلیمہ گود میں تیری، سنری حلیمہ گود میں تیری کملی والا سوتا ہے. سنری حلیمہ گود میں تیری، سنری حلیمہ گود میں تیری کملی والا سوتا ہے. تو جو محمد کی دائی ہے عجب یہ عظمت پائی ہے. اب بنے عبداللہ کے دم سے، اب بنے عبداللہ کے دم سے تیرا نام دوبالا ہوتا ہے. سنو صرف خالی حلیمہ نو نہیں آپ کے شوہر نو بھی بلندی ملی. حارث حضور فرماتے ہیں سچیاں ناماں وچ یہ نام ہے حارث. اعلیٰ حضرت نے جڑی سرکار دے والدین دی عظمت تے کتاب لکھی ہے نا شموس علیہ السلام، وہ حدیث نقل فرماتے ہیں حضور فرماتے ہیں سچیاں ناماں وچوں نام ہے حارث. سچیاں ناماں وچوں نام ہے حارث. توجہ ہے. او جدو خط لکھیا سی نا سرکار نے مختلف بادشاہاں دے نام، ایک خط لکھیا سی روم دے عیسائی بادشاہ ہرکل دے نام. واقعہ نہیں سنان لگا حلیمہ سعدیہ دے شوہر دی سرکار دے رضائی باپ دی عظمت پل اشارہ کرنے لگا. ہرکل کہندا جڑے دیس وچوں خط آیا کوئی اس دیس دا بندہ تے لب کے لے آؤ. میں وہ پوچھاں تے صحیح یہ تے بندہ خط لے کے انہاں دا آیا نا، انہیں تے انہاں وال دی گل کرنی. کوئی آزاد جہا بندہ ہوئے اس دیس دا
جن کو میں سے نبی کی گل پوچھا ابو سفیان مل گئے اجے ابو سفیان اسلام قبول نہیں کیتا ملاقات ہوئی سوال و جواب ہوئے ابو سفیان کہندا میں ویکھیا ہرکل نے ساریاں نشانیاں پوچھ کے کیا سی نا لو عالم انی تخلصت لتجشمت لقاہ ہرکل کہندا جے کدی میں انہاں دے کول ہوواں انہاں دے پیر دھو کے پیواں ہرکل نے کیا اپنے فوجیاں عملے نو دروازے بند کر دیو دروازے بند کرا دیتے باہر دے گیٹ بند ہو گئے توجہ ہرکل اپنے وزیراں نو کٹھے کر کے کہندا ہے وہ تواڈے نصیباں چ ہدایت نہیں اس نبی دا کلمہ کیوں نہیں پڑھ لیں وہ وحشی گدیاں دی طرح نسن لگ پے باہر نو ہرکل دی قسمت تے امید دی کرن آ کے پھر بجھ گئی پھر بدبخت ہو گیا کہندا ہے میں کلمہ تے نہیں انہاں دا پڑھنا چاہتا تانوں تو مان لیا سا ابو سفیان کہندا ہے اپنے ساتھیاں نو اے لفظ سنانا سی سنو لقد آمرا امرو ابن ابی کبشا انہو یخافہ ملک بن الاسفر ہرکل کہندا ہے اپنے ساتھیاں نو اج ابو کبشا دے بیٹے دا معاملہ دنیا تے غالب آ گیا ہے اتنی بڑی سلطنت دا بادشاہ ابو کبشا دے بیٹے کو ڈردا ہے یہ بخاری شریف کے لفظ ہرکل کہندا ہے ابو کبشا دے پتر دا معاملہ دنیا تے چھا گیا ہے اتنی بڑی سلطنت دا بادشاہ ابو کبشا دے بیٹے کو ڈردا ہے یہ ابو کبشا کون ہے یہ حلیمہ دے شوہر حارث سے سعدی دی کنیت ہے ابو کبشا حارث سے سعدی دی کنیت ہے ابو سفیان کہندا ہے آج ابو کبشا دے پتر دی تو ہو پہ گئی ہے ساری دنیا سرکار اعلان نبوت کیتا نا تے مکے دے کافر بنو سعد شہر وچ اپنے رشتہ داراں نال منصوبہ بنانا ہے کہ کی کریے ہن اگوں کیویں ترتیب دینا معاملات وہ کہن لگے قریب تے آئے ہو تے او ابو کبشا نو بھی مل لگے آہو رضائی باپ محمد بن عبداللہ دا انہوں کہیے کہ توں کوئی سمجھا کہ وہ شاید سمجھائے تے رک جانے ہو جانا کرن ہن چونکہ بنو سعد تو حلیمہ دا پنڈ کریا تو سادیا کو 12-14 کلومیٹر دے فاصلے تے مکے دے چودھری بنو سعد دے کفار نو نال لے کے ابو کبشا دے گھر آئے کہن لگے اسی تے سارے واصل آ لے نے تے ساڈی تے نہیں کوئی چلی تے آخر تو رضائی باپ ہے انہاں دا تو سمجھا ابو کبشا کہندے نے وہ کہندے کی نے وہ کہندے نے مرن تو بعد اٹھنے پھر سوال و جواب ہونے نے ابو کبشا ویکھ مرنا تے اسی بھی مننے ہاں تے مرن تو بعد اٹھن دا کی مطلب ہے پھر تے کسے اٹھ نہیں سکنا ابو کبشا نو نال لیا مکے دے چودھریاں نے رسول پاک دے کول آئے ابو کبشا نو کلیاں نو بھیجیا جا کے سمجھا کے ابو کبشا آئے سرکار اٹھ کے استقبال کیتا میرا رضائی باپ آیا بڑی عزت کی تھی 2-4 ہی گلاں سنیاں سرکار کو تو انہیں کلمہ پڑھ لیا فرماندے نے باجی کیویں آئے ہو کہ جو دوسرے بندے اس طرح کہندے نے تے میں تسی واقعی کہندے ہو مرن تو بعد اٹھنے فرمایا اٹھنے پھر سرکار نے ہاتھ پھڑیا اپنے رضائی باپ دا کہ ابا جی جدوں وہ دن آئے گا نا قیامت نو تے میں تہاڈا ہاتھ پھڑ کے اس طرح تے تانوں دساں گا اے او دن یہ ہن کلمہ تے پڑھ لیا نا کلمہ پڑھ کے واپس گئے مکے دے کافراں دی حویلی چ وہ کہنے لگے ابو کبشا سناؤ پر سمجھا لیا جے ہوں تے ساڈے خلاف نہ بولن گے کہندے میں آپ میں کلمہ پڑھ کے آیا تے او کہن کے کلمہ تے پڑھیا پر انہاں خوشی نہ جھومنا کیوں میں پیا انہیں کہا جھومن دی وجہ اے وے مینوں میرے بیٹے نے فرمایا ہے کہ ابا جی جدن قیامت دا دن آئے گا میں تہاڈا ہاتھ پکڑ لواں گا تے ہاتھ پکڑ کے دساں گا ہے وہ دن وہ کہنے لگے ابو کبشا پہ اس گل تے خوش کیوں نہ ہے تسی بھی سنو جے سمجھ آوے تو سبحان اللہ اس نے چھل ہے آپ ابو کبشا فرماندے نے میرے بیٹے نے مینوں
فرمایا کہ ابا جی جدوں دن آئے گا تو ہاتھ پھڑ لاں گا تے میں خوش اس گل تے ہاں میرا یقین ہے جدوں انہاں میرا ہاتھ پھڑ لیا تے پھر مینوں جنت پہنچان تو پہلو چھوڑن نہیں لگے آج اس رسول دا میلاد منا رہے ہیں سردار رسولاں دا سردار رسولاں دا تشریف لے آیا ہے ہر طرف بہاراں دا اے موسم لہرایا ہے مل شرف شفاواں دا نالے فیض عطاواں دا جن سونے دا نا سونا چوم اکھیاں تے لایا اے سردار رسولاں دا کیویں ابدیاں برکتاں تے شہرتاں دی دھوم آخری دو باتاں عرض کرن لگا سنو مکے شریف اندر جناب عبد المطلب رہندے سن تے ایک عیسائی پادری آپ دا دوست سی حضرت امام بہقی دلائل النبوت نقل فرماندے نے حضرت امام ابو نعیم دلائل النبوت نقل فرماندے نے اور دیگر کثیر کتب چ واقعہ موجود ہے وہ عیسائی پادری آیا مکے شریف جناب عبد المطلب نے ملاقات ہوئی عبد المطلب نے پوچھن لگا ہے عیسائی پادری کہ سردار مکہ میں جدوں مکے آنا نا کدی 2-4 سال بعد اے پہاڑیاں دا نقشہ تے منظر ویکھ کے تے میرے ذہن چ آوندا ہے کہ جڑی آخری نبی دی نشانی پڑی ہے نا ولادت دی وہ یہی شہر ہے تے تو میرا دوست ہے آپس تے گل ہے کدی تم ہی سنیا یا پڑھیا کہ آخری نبی نے آنا ہے عیسائی پادری عبد المطلب نے پوچھ دیا کدی تم ہی کچھ ذکر سنیا پڑھیا اس نبی دا میں تو پہلیاں کتاباں جڑیاں نشانیاں پڑھیاں نے مکے وچ ہی پیدا ہونا ہے تم ہی کتے پڑھیا سنیا اجے عبد المطلب بولے نہیں تے ساڈے آقا تقریباً 6-7 سال دی عمر تھی آپ گھروں نکلے تے دادے جان کی گود میں جا کے بہ گئے وہ پادری آپ دے سر تو پیروں تک آپ نو ویکھن لگ پیا پوچھن لگا عبد المطلب تیرا کی لگدا ہے واللہ ہاذا ہوا عبد المطلب میں جڑا اگے تیرے نال ذکر کردا نا کسی نبی دا اللہ دی قسم ہے او یار تیرا کی لگدا ہے کہ میرا بیٹا فرمایا نہیں اساں تے آخری نبی دی نشانی یہ پڑھی ہے او دی ولادت تے ویلے او دے باپ دا انتقال ہو چکیا ہوے گا پہلے ہی باقی نشانیاں تو صحیح نے تے تو غلط کر دیتی ہے عبد المطلب کہنے پادری جی تساں ٹھیک پڑھیا ہے میرے سب تو چھوٹے مرحوم بیٹے دا بیٹا ہے وہ پادری جی تو گیا نا اٹھ کے اب اپنے پتر ہونے تحفظون ابن اخیکم الا تسمعون ما یقال فیہ عبد المطلب کہندا ہے اپنے پتراں نو اوئے اپنی امزاد دی شان نہیں سنتے حفاظت کرو دی لکھتے نہیں دنیا کے کنے کے چرچے پھیل رہے کیویں چرچے پھیل رہے کیویں تہمت پہنی ہے اپنی دنیا دے دی او ساڈے پیارے نبی کریم کہہ دے وہ صلی اللہ اچھی کہہ دے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آپ فرماتے ہیں میں جدوں اپنی والدہ ماجدہ نال مدینہ پاک دے سفر تے 6 سال دے قریب عمر سی تے حضور بعد بھی صحابہ نوں فرماندے ہوندے ہن اس تالاب وچ میں تیرنا شروع کیتا سی اس گھر وچ میں اپنی امی دے نال آ کے ٹھہریا سا اودوں سرکار بنی نجار دے تالاب وچ تیردے سن پے تے ایک یہودی دوسرے نوں ویکھ کے نا تے اشارہ کردا رسول پاک مورے نبوت والے سرکار جدوں تیر کے باہر نکلے تو یہودی آپ کو سوال کرنے لگ پیا تیرا نام کی ہے جدو آپ نے دسیا نا محمد ایک کڈا سونا نام
محمد دا کڈا سونا نام محمد دا اس نادیاں ریزاں کون کرے اے کڈا سونا نام محمد دا اس نادیاں ریزاں کون کرے اے دو جگ تے سایہ رحمت دا دو جگ تے سایہ رحمت دا اس چھاندیاں ریزاں کون بچپن وچ نشانیاں دی تم پہ گئی حضرت حسان بن ثابت کہندے نے میری عمر ادو 7.5 سال سی جدن رات دے ویلے ادھی رات تو پہلے دا ویلا سی رات دے ویلے ایک یہودی دوسرے یہودی نو ٹبے تے چڑھ کے آواز دے کے کہندا ہے قتل کوكب احمد آخری نبی دے نام والا تارا تنو ہو گیا ہے حسان بن ثابت کہندے نے میری عمر 7.5 سال سی جدو میں اعلان سنے کہ اگلے دن سردیاں کچھ سردی دا عالم سی تے کہندے نے میں دیوار نہ لگا دھوپے بیٹھا چادر دی بوکل مار کے ساڈے محلے چ آیا ستارہ شناس وہ آخری نبی دا ذکر کرن لگا تے میرے ول ہاتھ کر کے کہندا ہے اے بچہ انہاں دا زمانہ پائے گا یہ دلائل النبوت امام ابو نعیم نے نقل کی اے بچہ انہاں دا زمانہ پائے گا حسان بن ثابت یعنی 7.5 سال دی عمر میں دلی طور پہ سرکار دے مریض ہو چکے تے پھر جدوں موقع ملیا ہے تے پھر اس طرح غلامی دا حق ادا کیتا ہے حضور بانھ چک کے فرما کر دے ہن حجا ہم فشفا مستشفا آپ فرماتے ہیں ساڈا حسان بن ثابت کافراں دے شیراں دا جواب دے کے ساڈے سینے نوں شفا دیندا ہوندا ہے اللہ تعالیٰ انہاں نسبتاں نوں سلامت رکھے اس ڈیرے نوں آباد رکھے اپنے پیاریاں کی نسبت دے صاحبان سلامت رہن آنے والے حاضر ہوندے رہن تے فیض و برکات نہ چولیاں پردے رہن اے دین متین دی عظمت دا کلا آباد ہو شاد رہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.